بھی ہو، وہاب بھی ہو، رزاق بھی ہو، شاہ جو مقروض نے انہوں نے قرضے تو خلاصی عطا فرما۔ اللہ جو تنگ دست نے انہوں نے تنگ دستیاں دور فرما۔ شاہ جو پریشان حال نے انہوں نے پریشانیاں دور فرما۔ اللہ جو بے اولاد نے نیک سالے اولاد عطا فرما۔ اللہ جنہ پہنا کل بھیر نہیں نیک سالے بھیرے عطا فرما۔ شاہ جنہوں نے اولاداں دیتی انہوں نے اپنے ماں باپ دا مدیو فرما بردار بنا۔ اللہ جنہاں نے اولاداں دیتی ہے انہاں نو اپنے ماں باپ دا مدیو فرما بردار بنا۔ اللہ جنہاں دے ماپے تیرے کول آ گئے انہاں دے والدین دیاں قبراں نو نور نال منور فرما۔ اللہ حضرت حکیم صاحب دے والدین دے درجات بلند فرما۔ اللہ میرے بھائی شاہ دے والدین دے درجات بلند فرما۔ اللہ جنہ دے والدین زندہ نے صحت والی تندرستی والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ اسی بڑے گناہگار اللہ اسی بڑے خطاکار بڑے سیاکار اللہ ساڈے گناہاں نو معاف فرما۔ اللہ ساڈی غلطیاں معاف فرما۔ مولا ساڈے قصور معاف فرما۔ اللہ ساڈے عیباں نو پردہ پوش فرما۔ اللہ ساڈے دن بھی گناہاں اندر ساڈیاں راتاں بھی گناہاں اندر اللہ ساڈے دن بھی گناہاں اندر راتاں دیاں سیائیاں بھی گناہاں اندر اللہ اندھیرے بھی گناہاں اندر سویرے بھی گناہاں اندر اللہ اقراری مجرم تیرے کر تے ہتھاں دا کشکول بنا کے بیٹھے نے شاہ ساڈے گناہاں نو معاف فرما۔ اللہ ساڈیاں غلطیاں معاف فرما۔ مولا ساڈے قصور معاف فرما۔ اللہ ساڈے عیباں نو پردہ پوش فرما۔ اللہ مکہ مدینے دی زیارت نصیب فرما۔ اللہ دل بڑا زخمی ہے دل بڑا پریشان ہے اپنے گھر دیاں رونقاں بحال فرما۔ عرشاں والے شاہ اس گھر دیاں رونقاں بحال فرما۔ اللہ میرے سمیت ساریاں نو اجے بیت اللہ دی سعادت نصیب فرما۔ اللہ میری ماما پہنا سن رہی نے انہاں نو بھی اجے بیت اللہ دی سعادت نصیب فرما۔ اے میرے الہ العالمین حج عمرے پیسے نال تے نہیں ہوندے یہ تے تیری رحمت نال ہوندے نے۔ اللہ پیسے تے مان نہیں دولتاں تے مان نہیں اسی تے غریب تیرے بندے نمانے تیرے بندے اللہ تیرے اگے ترلا میں ماری جانے اپنے گھر دی زیارت نصیب فرما۔ اللہ بیت اللہ نو اکھاں نال ویکھن دی توفیق عطا فرما۔ شاہ ہن تے بڑے دن ہو گئے نے بڑے مہینے سال گزر گئے نے اللہ حتیب نال سینہ لان دی توفیق عطا فرما۔ اللہ تیرے دکھڑے اپنے دکھڑے تیرے در پہ آ کے سنان دی توفیق عطا فرما۔ اللہ جڑے والدین بچیاں دے رشتیاں تو پریشان اللہ پریشانی دور فرما۔ اللہ نیک سالے رشتے مہیا فرما۔ اے میرے الہ العالمین میرے ملک دی خیر فرما۔ اللہ میرے ملک دی معیشت دی خیر فرما۔ اللہ میرے ملک دے بازاراں نوں تو بالا فرما۔ اللہ بازاراں دی بندش کیا تسالی دا اشارہ ہے۔ اللہ اسی گناہگار سہی اللہ اسی من جڑے اسی خطا کار سہی اللہ اسی من رہے اسی سیاکار اللہ ساڈے حال تے رحم فرما۔ اللہ تو ساڈا رحیم اللہ تو ساڈا کریم اللہ تو ساڈا علی کل شیء قدیر اللہ بے پرواہ ساڈے ملک دی معیشت رحم فرما۔ اللہ میرے ملک پاکستان دی خیر فرما۔ اللہ دے روپیے چ برکتاں عطا فرما۔ اے میرے الہ العالمین دے محافظہ دا محافظ بن جا۔ اللہ جو دے دشمن نے تباہ و برباد فرما۔ اللہ اس مرکز نو دی دنیا تک آباد فرما۔ اللہ جو تیرے گھر نو آباد کرتے نے تو نہ دے گھراں نو آباد فرما۔ اللہ جو تیرے گھر نال پیار کرتے نے تو نہ نال پیار فرما۔ اللہ اے جنہ تیرا مرکز بنایا ہے وہ بزرگ تیرے کول آ گئے اللہ انہاں اپنی وسعت دے مطابق بنایا۔ اللہ تو اپنی ہمت دے مطابق جنت چنا لو کر مہیا فرما۔ اے الہ العالمین ساڈی مساجد چوں ساڈے مدارس چوں ساڈے مراکز چوں قرآن دی روشنی دا نور مہیا فرما۔ آن والیاں دے سینے نور نال بھر دے مالکا آن والیاں نو قرآن و سنت دی روشنی نال معطر فرما۔ اے
العالمین اے میرے احکم الحاکمین جو منگیے وہ بھی عطا فرما اللہ جو نہیں منگ سکے ساڑھے حق چ بہتر ہے تو علیم بذات الصدور بن منگیا عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین